الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين سبحان اللہ وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات تے درود پڑھو کوئی زبان خاموش ہو اللہم صلی علیہ انتہائی قابل سب تکریم معزز و محترم ہلو بزرگوں دوستوں عزیز بھائیوں ہلو ہاں جی میری اور تواڈی اس جگہ تے حاضری دا ایک مقصد ہے میں بھی دعا کراں گا تسی بھی دعا فرماؤ گے کہ اللہ پاک میری اور تواڈی حاضری میرا پڑھنا تواڈا سننا اللہ دے رسول دا جتنا بھی ذکر ہوئے اس دا احسان ثواب اس مرحومہ دی قبر تے بلکہ وہ دی روح نو کروڑا نیکیاں عطا فرمائے وہ دی جنت دے وچ درجات نو بلند فرمائے احسان ثواب دی محفل ہے ادھے وچ اللہ دے رسول دا ذکر ہوئے تے جیڑی محفل اندر اللہ تے او دے رسول دا ذکر ہو رہی ہوئے اللہ دے نوری فرشتے اس محفل دے اتے سایہ کر دیں سبحان اللہ اچھی ذرا سبحان اللہ دیکھو جی ہر نے مرنا ہے اج اسی کسی واسطے کوئی نیکی اظہار تے گفٹ کر سی یہ کل نو اسا بھی جانا ہے
جیسا کرو گے ویسا بھرو گے۔ اور جتھے حضور دا نام نامی اس میں گرامی زبان تے آوے تو کی آکھنا بھائی؟ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ میرے محبوب علیہ السلام دی محفل اندر جبرائیل نوری فرشتہ حاضر ہویا تو میرے محبوب نے پوچھ لیا بھئی جبرائیل تیرے 600 کی طاقت کتنی ہے؟ جبرائیل علیہ السلام فرماتے نے سونیا میں پلک جھپکن تو پہلا اے زمین دی دھرتی تے جڑے درخت موجود نے میں دے پتے گن لینا۔ اور فرمایا جبرائیل علیہ السلام نے سونیا میں پلک جھپکن تو پہلے 1 سیکنڈ تو پہلے دنیا دی دھرتی تے بارش ہو رہی ہوئے کہ میں او دے قطرات گن لینا۔ سبحان اللہ فرمایا اور کتنی طاقت ہے؟ فرمایا محبوب علیہ السلام نو کہ دنیا تے جتنے ریگستان موجود نے میں اکھ جھپکن تو پہلا میں اس ریت دے ذرات گن لینا۔ اچھا جبرائیل علیہ السلام کہنے لگے سونیا سب کچھ گن لینا، درختہ لے پتے بھی پلک جھپکن تو پہلے اکاؤنٹنگ کراں پر نہیں گن سکتا تے جڑا امتی تیتے درود پڑے او دا ثواب نہیں گن سکتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے محبوب دا نام پیارا نام جلے زبان تے آوے تے کنجوسی نہیں کرنی۔ اے فرمانے نے کہ قبر دی 4 دیواری اندر جدو بندے نو رکھیا جائے گا نا تے 3 سوال ہونے نے۔ پہلا سوال من ربو کا، تیرا رب کون ہے؟ تیرا پالن والا کون ہے؟ تینو روزی دین والا کون ہے؟ عزت ذلت دا مالک کون ہے؟ جے اللہ دی بندی ہوئے گی تے کہے گا من ربو کا، کہے گا تے ربی اللہ۔ سوال ہوئے گا نا من ربو کا، تیرا رب کون ہے؟ کہے گا ربی اللہ، میرا رب اللہ ہے۔ دوسرا سوال ما دینو کا، تیرا دین کیڑا ہے؟ اگر اللہ تے دے رسول دا دل اندر عشق ہوئے گا، محبت ہوئے گی تے کہے گا میرا دین اسلام ہے۔ تیسرا سوال ہونا ہے من نبیو کا، تیرا نبی کیڑا ہے؟ جے اللہ دے حکمان حضور دے طریقیاں دے پورا کیتا ہوئے گا، اللہ تے او دے رسول دی منی ہوئے گی تے آٹومیٹکلی زبان دے وچوں نکلے گا میرا نبی، میرا سونا، میرا محبوب وضوحا دے چہرے والا ہے۔ جے اگر اللہ دے او دے رسول دی گال نہیں منی ہوئے گی، جدو بندہ گنہگار ہوئے گا نا تے زبان لڑکھڑا جائے گی، جواب نہیں دے سکے گا تے فرشتے سادہ زبانے چاکھا تے ڈانگا لائے کے ہتھوڑے لائے کے او دے ارد گرد آ جان گے کہ اللہ دے او دے رسول دی نافرمانی کر کے آیا ہے۔ جلے حضور دے بارے پوچھیا جاتا ہے بھئی نو جاننا تیرا کی خیال ہے دے بارے، تے او کہے گا جی میں، کیونکہ جدو مننی بھی نہیں ہے تے کیویں جاندا ہوں جی میں نہیں جاندا، تے میرے محبوب علیہ السلام کی طرف کوئی آواز آئے گی یا حضور نو سامنے کر دیتا جائے گا تے حضور فرمان کے بھئی ٹھہر جاؤ، اے بالکل مینوں نہیں جاندا پر میں تا ہی نو جاننا نا۔ فرشتے کہن گے وضوحا دے چہرے والے اے تینوں نہیں جاندا، تسی کیویں جان دے ہو؟
تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرمان گے اے دنیا دے وچ ایک دے بیٹھائی تے اس نے درود پڑھیا تے اللہ دے نوری فرشتے درود لے کے آیا اے دا وی نام دسیا نے تے اے دے والد گرامی دا نام ہی دسیا سبحان اللہ ویکھو نا جی محفل دے وچ بیٹھ کے اے جڑی زبان ہے بازاراں وچ بولدی ہے سیشن کورٹ اندر بول دیئے ہائی کورٹ اندر بول دیئے سپریم کورٹ اندر بول دیئے مختلف زبان مختلف اسیے دینا گلہ کرنے ہیں کیڑی خوش نصیب زبان ہے جڑے اللہ تے او دے رسول دے حق میں تو سبحان اللہ سبحان اللہ دیکھو جی 100% کامیابی اللہ دے حکمانو حضور دے طریقے دے پورا کرنا ایک مثال ہے نا کہ ایک بندہ ایک ذمہ ایک نوکر رکھ رہا ہے تے او نوکر سارا مہینہ کام کرے کسے ہور ذمہ دار دا تے مہینہ ختم ہوئے تے تنخواہ لین آلا ہے اس ذمہ دار کو جیڑے نے انہوں رکھے ہیں تے اس ذمہ دار نے آکھنا ہے نا کہ سارا مہینہ کام کیتا ہی اس ذمہ دار دا تنخواہ لین میرے کلو آ گئی ہے تے اس تنخواہ دینی ہے بھائی بولو نا یار نہیں دینی نا اساں ساری زندگی منیے شیطان دی تے جنت لین ویلے اسی رحمان دے ڈیرے رحمان دی بارگاہ پہنچ جائیے کیا سانو جنت مل جائے گی او میاں جس طرح اس مالک دی نوکری نہ کریے تے تنخواہ نہیں ملدی اس لئی اللہ تے او دے رسول دی گل نہ منیے تے جنت نہیں ملنی اسی جڑے اللہ دا ذکر کرنے ہیں محبوب دا ذکر کرنے ہیں ساڑھی 100% کامیابی اللہ دے حکمانو حضور دے طریقے دے پورا کرنا ہے تے جن دے واسطے میرے رب نے اے پوری کائنات نو وجود بخشیا نا ویکھیے تے صحیح اس دی شان کیے او دا مقام کیے او دا مرتبہ تے بلندی کیے پوچھئے ذرا قرآن کو لو اچھی ذرا سبحان اللہ کہہ دیں سبحان اللہ سبحان اللہ میں پوچھیا اللہ دے قرآن کو لو میرے محبوب دا چہرہ کیسا ہے تے اللہ دے قرآن نے جواب دیتا والضحیٰ میں پوچھیا اللہ